بسم اللہ الرحمن الرحیم وما جعلنا لبشر من قبلك الخلد افإن مت فهم الخالدون كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون وما جعلنا لبشر من قبلك الخلد، اے پیغمبر ہم نے تجھ سے پہلے کسی بشر کے لیے ہمیشگی نہیں رکھی۔ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ، کیا پس اے میرا پاک پیغمبر اگر تم فوت ہو جائے، فَهُمُ الْخَالِدُونَ تو یہ ہمیشہ رہنے والے ہیں کیا؟ کل نفس ذائقۃ الموت، اے پیغمبر ہر جان نے موت کا ذائقہ چکھنا ہے۔ وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً، اور ہم تمہیں برائی اور بلائی میں مبتلا کریں گے آزمانے کے لیے۔ وَإِلَيْنَا تُرْجَعُونَ، اور تم ہماری طرف ہی لٹائے جاؤ گے۔ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام سید الانبیاء امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے لاکھوں کروڑوں درود و سلام صحابہ کرام، تابعین اعظام، اولیاء کرام تے حضرات۔ اج 12 ربیع الاول ہے۔ کم علم لوگ اس دن نو آپ علیہ الصلوۃ والسلام دی جشن دے اندر جشن ولادت دے حوالے دے نال مناندے نے۔ حالانکہ جس دا اور میں کسی خلاف بات نہیں کر رہا، بلکہ پیار محبت دے نال ایک بات سمجھان واسطے بات عرض کر رہے ہیں کہ جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم دا نام رکھ کے اسی اس دن نو مناندے ہاں۔ اے لوگ جس دا قرآن و حدیث دے اندر کوئی حوالہ موجود ہی نہیں، کوئی ذکر موجود ہی نہیں قرآن و حدیث دے اندر۔ تقریباً 10 لاکھ احادیث دا مجموعہ ہے، اس تو بھی زیادہ۔ اس احادیث دے مجموعے اندر اس عید دا کوئی تذکرہ نہیں۔ اور اس تو بعد کتنے ائمہ کرام آئے، اولیاء کرام آئے، انہاں دے کولوں بھی یہ تذکرہ موجود نہیں۔ اور اس تو بڑھ کے اسی اس دن نو بڑے زور و شور دے نال، شور و غل دے نال، حتیٰ کہ اپنی اکھاں دے نال دیکھے کہ لوگ ڈالیاں اُتے، ٹرالیاں اُتے ڈول رکھ کے باجے لگا کے پھر عید مناندے نے۔ حالانکہ جنہ باتاں تو اللہ دے پاک پیغمبر نے منع فرمایا ہے، اسی وہ کام کر کے آپ دا جشن منا رہے ہیں۔ اور آپ علیہ الصلوۃ والسلام نے تے شور و غل تو منع کیتا ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام نو تے شور پسند ہی نہیں، اور اسی شور کر کے اونچیاں آوازاں کس کے
پھر اسی آنے بھی ہاں ساڑھا انہوں کا عقیدہ بھی ہے کہ آپ علیہ الصلوۃ تو ہر جگہ حاضر ناظر موجود بھی نہیں، اور یہ عقیدہ بھی رکھ کے آپ دی موجودگی دا عقیدہ بھی رکھ کے آپ دی موجودگی دا عقیدہ رکھ کے پھر بھی اسی شور و گل کرتے ہیں، آوازاں کستے ہیں، حالانکہ اللہ رب العالمین نے فرمایا کیا ایمان والو اپنے پیغمبر دی موجودگی اندر اپنی آوازاں نیویاں رکھیا کرو، اپنے پیغمبر دی موجودگی اندر اپنی آوازاں نیچیاں رکھ لو۔ عقیدہ بھی رکھتے ہیں کہ پیغمبر ہر دن نازل نہیں، لیکن آپ دی موجودگی دا عقیدہ رکھ کے پھر شور و گل اونچیاں آوازاں کس کے۔ اور میں تھے ایک محبت والا پیار والا واقعہ سنا دینا ہاں کہ جڑے لوگ آپ علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرتے سن، آپ دے نال پیار کرتے سن، صحابہ کرام تے آپ دا ادب و احترام کتنا کرتے سن کہ آپ دی موجودگی اندر ایک صحابی سی، وہ دی ویسے ہی آواز اچھی سی، یعنی اللہ والوں دی آواز اچھی سی تو آپ علیہ الصلوۃ والسلام نے انہوں کوئی بھی ڈانٹیا نہیں، کیونکہ وہ دی اللہ والوں ہی آواز اچھی سی۔ لیکن صحابہ کرام آپ دی موجودگی اندر آوازاں نہیں کرتے سی۔ میں ایک اللہ دے ولی اور ایک حکمران دی بات سنانے لگا ہاں، یعنی تاریخ اسلام دے اندر یہ واقعہ موجود ہے کہ ایک حکمران ہے جنہیں آج تو 100-150 سال پہلے محبت دیکھو، عقیدت دیکھو اللہ دے پاک پیغمبر دے نال، پیار دیکھو، اور اسی آوازاں کس کے باجے لگا کے ڈھول لا کے موسیقی لا کے گانے لا کے پھر آپ دی جشن عید ملا رہے ہیں، حالانکہ انہاں کماں تو آپ نے منع کیتا ہے، لیکن اس اللہ دے ولی دی محبت دیکھو کہ اپنی دور حکومت دے اندر ٹرین بنائی، یعنی سب تو پہلے یعنی مسلم حکمران نے ٹرین بنائی مدینہ منورہ تک۔ جدوں ٹرین مدینہ منورہ تک پہنچ گئی، پٹری پہنچ گئی، تعمیر دی جاری ہے، تے انجینئر نے آ کے دسیا کہ ٹرین دی تعمیر مدینہ منورہ تک پہنچ چکی ہے۔ تو سلطان دیکھے ذہن دے اندر خیال پیدا ہویا کہ ٹرین میرے پاک پیغمبر دے روزے دے کولوں میرے پاک پیغمبر دے روزے دے کولوں گزرے گی تے شور پیدا ہوئے گا۔ تو اس نے انجینئر نے حکم دیتا کہ ایسی چیز ایجاد کرو، پٹری اتے ایسی چیز لگاؤ کہ ٹرین لنگ جائے لیکن شور پیدا نہ ہوئے۔ یہ ہے محبت، یہ ہے پیار۔ اسی آپ دی موجودگی دا عقیدہ رکھ کے اسی آوازاں کسنیاں ڈھول لگا کے موسیقی لگا کے، حالانکہ انہاں کموں تو آپ نے منع فرمایا، اور ایک بدعت ہے، یعنی بہت بڑی بدعت ہے۔ یعنی کئی علماء کہتے ہیں کہ اچھی بدعت ہے، یعنی ایک بری بدعت ایک اچھی بدعت ہے۔ بدعت کوئی بھی ہوئے دین دے اندر وہ بدعت ہی بدعت ہے۔ اور قیامت والے دن جدوں آپ علیہ الصلوۃ والسلام اپنے ہتھاں دے نال لوگاں نوں حوضے کوثر دا پانی پلا رہے ہون گے، حضرت ابو بکر عمر عثمان غنی رضی اللہ تعالی عنہ بھی موجود ہون گے، تو ایسے لوگ آ جان گے تو اللہ رب العالمین دے حکم دنار انہاں لوگاں نوں موڑ دیتا جائے گا، فسحقن سحقن سحقن، کہ چلے جاؤ لوٹ جاؤ۔ تو اللہ دے پاک پیغمبر سوال کرن گے کہ انہاں لوگاں نوں کیوں واپس کیتا جا رہا ہے؟ پھر اللہ دی طرف آواز آئے گی، اے میرا پاک پیغمبر، اے او لوگ نے کہ جنہاں نے تیرے دین دے اندر نئیاں کام ایجاد کیتے، نئیاں بدعتاں ایجاد کیتیاں، اے او لوگ نے، اے لوگ قیامت والے نے آپ دے ہتھوں حوضے کوثر دا پانی پلان تو محروم کر دیتے جان گے۔ پھر جنت جانت درکنار رہ گیا کہ آپ دے ہتھوں پانی بھی نہیں پلایا جائے گا جڑے لوگ آپ دے دین اندر نئیاں بدعتاں ایجاد کرتے ہیں۔ اے بدعت ہے، بہت بڑی بدعت ہے۔ کوئی دا اسلام دے اندر قرآن و حدیث دے اندر کوئی وجود نہیں کہ لائٹاں لگا کے، جھنڈیاں لگا کے، ڈھول ٹمکے لگا کے، موسیقی لگا کے اسی آپ دی جشن عید ولادت منائیے۔ حالانکہ دن او دن ہے کہ اس دن نو صحابہ کرام تے قیامت ٹوٹ پئی، جانور رون لگ گئے، پرندے رون لگ گئے، درخت رون لگ گئے،
گئے، صحابہ کرام رون لگ گئے۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ فرماندی ہیں کہ میرے اتنے اتنے غم آئے کہ وہ غم دن تے ڈال دیتے جان تو دن بھی سیاہ ہو جائے۔ تے اسی اس دن جشن عید ولادت بڑیاں خوشیاں لگا کے ٹھول ٹمکے لگا کے آپ دی جشن عید ولادت منا رہے ہیں، حالانکہ یہ دن آپ علیہ الصلوۃ والسلام دی وفات کا دن ہے۔ دنیا کائنات دی ہر چیز رون لگ گئی آپ دی جدائی اندر۔ آئیے چلیے، اللہ دا قرآن ہے، اللہ رب العالمین اپنے قرآن مجید ارشاد فرما رہے ہیں وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ اے میرا پاک پیغمبر، تیرے تو پہلے کتنے انسان آئے، کتنے انبیاء کرام آئے، وہ بھی اس دنیا تو چلے گئے۔ آفائم متا، اے میرا پاک پیغمبر، تم بھی اس دنیا تو چلا جائیں گا۔ فہم الخالدون، بس یہ بھی لوگ ہمیشہ نہیں رہیں گے۔ آئیے قرآن دا دوسرا مقام وَإِنَّكَ مَيِّتٌ فَإِنَّهُمْ مَيِّتُونَ۔ اے میرا پاک پیغمبر، اے لوگ بھی فوت ہو جان گے پر وہ تم بھی فوت ہو گئے ساڑھے کو آ جائیں گا۔ آئیے قرآن دا تیسرا مقام قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ اے میرا پاک پیغمبر کہہ دے کہ میری نماز، میری قربانی، میری زندگی اور میری موت صرف اللہ رب العالمین دی ذات واسطے ہے۔ آئیے احد دا مقام ہے، احد دے میدان اندر آپ علیہ الصلوۃ والسلام دی شہادت دی خبر پھیل گئی، صحابہ کرام ٹوٹ پئے کہ آپ علیہ الصلوۃ والسلام اس دنیا تو چلے گئے، پھر ساڈے ایمان دا کی فائدہ ہے، ساڈے مسلمان ہون دا کی فائدہ ہے۔ کئی صحابہ کرام دے دل اندر خیال پیدا ہو گیا، اللہ رب العالمین نے فوراً قرآن پاک نازل فرمایا وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ مِّن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ اے میرا پاک پیغمبر کہہ دے کہ میں محمد اللہ دا رسول ہوں، قد خلت من قبلہ الرسل افإن مات۔ اے میرا پاک پیغمبر کہہ دے کہ میرے تو پہلے کئی انبیاء کرام آئے، کئی پیغمبر آئے، انہوں تے بھی موت واقع ہو گئی۔ او قتل انقلبتم، یا میں فوت ہو جاواں یا قتل کر دیتا جاواں، علی اعقابکم، کیا تسی اپنے پیراں تو پھر جاؤ گے، وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ، اور جڑا اپنے پیراں تو پھر جائے گا، جڑا اپنے ایمان تو پھر جائے گا، فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا، وہ اللہ دا کچھ بھی نقصان نہیں کر سکے گا۔ یعنی احد دے مقام تے جو آپ دی وفات دی آپ دی شہادت دی خبر پھیل گئی، یہ اس مقام تے قرآن پاک نازل ہویا۔ آئیے گے چلیے حدیث کی طرف چلیے، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حج کرنے واسطے مکے جا رہے ہیں۔ صحابہ کرام نے اعلان کر دیتا گیا ہے، مدینے اندر خبراں پھیلا دتیاں گئیاں نے کہ آپ علیہ الصلوۃ والسلام حج کرن واسطے مکے جا رہے ہیں، آجو جڑا آپ دے نال ملنا چاہتا ہے، صحابہ کرام نال ملتے جا رہے ہیں، صحابیات بھی شامل ہو رہی ہیں۔ اللہ دے پاک پیغمبر حج کرن واسطے مکے چلے گئے، اللہ رب العالمین نے آپ نو فتح یابیاں بھی عطا کر دتیاں نے، آپ نو فتح مکہ بھی عطا کر دیتا ہے، اور اللہ رب العالمین حج دا موسم بھی آ گیا ہے۔ اللہ رب العالمین اللہ دے پاک پیغمبر رمی کر رہے ہیں، کینکریاں پھیر رہے ہیں، کینکریاں پھینک رہے ہیں، اور اللہ دے پاک پیغمبر اپنی زبان جو اپنے صحابہ کرام میں بھی کہہ رہے ہیں، اے صحابہ کرام، اے لوگو
جن نے میرے کو حج دے رکن سیکھنے سیکھ لو کہ شاید آئندہ سال میں زندہ رہاں کہ نہ رہاں۔ آپ علیہ الصلوۃ والسلام طواف کر رہے نے، یہ بھی کہہ رہے نے، حج دے رکن بھی ادا کر رہے نے، آپ منا دی طرف بھی جا رہے نے، آپ عرفات دی طرف بھی جا رہے نے، آپ اپنی زبان چو بھی کہہ رہے نے، او لوگو جن نے میرے کو حج دے رکن سیکھنے سیکھ لو شاید آئندہ سال میں زندہ رہاں کہ نہ رہاں۔ آپ علیہ السلام نے حجۃ الوداع کے موقع تے خطبہ ارشاد فرمایا، بہت لمبا خطبہ ہے۔ اللہ رب العالمین نے اس موقع تے آیت کریمہ نازل فرمایا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم بنعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے میرا پاک پیغمبر، اسی تواڈے تے دین مکمل کر دیتے، دین اسلام مکمل کر دیتے۔ آیت نازل ہو گئی، صحابہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رون لگ گئے، اکھاں چوں آنسو دیاں جڑیاں آ گئیاں۔ صحابہ کرام بیان کر دے نے کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ رون لگ گئے، اکھاں چوں آنسو دیاں جڑیاں نکل لگ گئیاں۔ لوگ آنکھن لگے اس بابے نو کی ہو گیا۔ ایک عام دی اللہ رب العالمین نے آیت کریمہ نازل ہوئی ہے، الیوم اکملت لکم دینکم، کہ دین مکمل ہو گئے۔ اس بابے نو دیکھو کی ہو گئے، بابا ایویں رو رہا ہے۔ جو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی نے سنیا تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی فرمان لگے، او لوگو توانو جڑی بات مینوں معلوم ہو گئی ہے وہ توانو بات معلوم نہیں ہوئی۔ اللہ رب جتنے بھی انبیاء کرام آئے انہوں نے جدو اپنی رسالت دا پیغام عطا کر دیتا، لوگاں نو پہنچا دیتی تبلیغ، اللہ دا پیغام پہنچا دیتا، دین مکمل کر کے اس دنیا تو فوراً چلے گئے۔ اللہ دے پاک پیغمبر تے دین مکمل ہو گئے، اللہ رب العالمین نے دین مکمل کر دیتا ہے، اسلام نو مکمل کر دیتا ہے، اور اللہ دے پاک پیغمبران قریب دنیا تو چلے جان گے۔ جو سورت اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اس حدیث سورت دے اندر اے بات معلوم ہوئی۔ ایک دن حضرت عمر فاروق نے اپنے دور خلافت دے اندر صحابہ کرام نو جمع فرمایا، اور حضرت عبداللہ ابن عباس بھی موجود نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سوال کردے نے، اے لوگو آ جڑی سورت ہے، سورت دے اندر کس بات دی طرف اشارہ ہے، کس بات دی طرف اشارہ ہے؟ سارے نے مختلف رائے دیتیاں کہ اللہ رب العالمین نے فتح یابیاں عطا کر دیتیاں، لوگ اسلام دے اندر درجوگ داخل ہون لگے، دین مکمل ہو گئے۔ آپ نو حکم دیتا گیا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا، اے میرا پاک پیغمبر تسبیحاں کرو، حمدہ ثناواں کرو اپنے رب واسطے۔ جو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عبداللہ ابن عباس نو پوچھا، سوال کیتا، اے عبداللہ ابن عباس تیرا اس صورت دے بارے کی خیال ہے؟ اس صورت دے اندر کس بات دی اس طرف اشارہ کیتا گیا؟ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ فرمان لگے، اے امیر المومنین عمر فاروق جی، اس صورت دے اندر آپ دی وفات دا اشارہ دیتا گیا ہے، انہیں آپ دی وفات دا اشارہ دیتا گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر حج کر کے مدینے آ گئے، مختصر واقعہ مختصر بات مدینے آ گئے۔ اللہ دے پاک پیغمبر حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ یمن دی طرف گورنر بنا کے بھیج رہے نے اور وصیتاں کر رہے نے، اے معاذ نماز خود بھی پڑھی، لوگاں نو تلقین بھی کری، زکات دی تلقین کری، لوگاں نو دین اسلام دی دعوت دیوی۔ اے معاذ شاید تو آئندہ سال مدینے اندر آویں تے شاید تو میری قبر دے کولوں گزرے، مینوں مدینے اندر نہ پاویں۔ اللہ دے پاک پیغمبر اپنی وفات دا اشارہ کر رہے نے، اے معاذ آئندہ سال تو مدینے آویں تے میں شاید تو مدینے اندر مینوں نہ پاویں، میری قبر دے کولوں گزرے۔
اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کاج کر کے واپس آئے، آپ نو تیز بخار ہو جاندے، بخار چڑھ جاندے، اور آپ علیہ السلام جو بیماری شدت نو پہنچی، آپ نے فرمایا کہ مینو جو خیبر دے موقع تے زہر دتا گیا ہے وہ اج بھی اثر موجود ہے، او زہر دا اثر اج بھی میرے تے کر رہے ہیں، او زہر میرے گلے اندر اٹکیا ہوئے ہے۔ اللہ دے پاک پیغمبر نو بیماری شدت اختیار کر جاندی ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا کہ میرے اوپر 7 کنویں دا پانی لیا کہ میرے اوپر انڈے لو تاکہ بخار کم ہو جائے۔ یعنی آپ علیہ السلام حکمت دے بھی ماہر نے، طبیب بھی نے، کہ جدوں بخار ہو جائے پانی بہایا جائے مختلف نلکیاں دا تاکہ بخار کم ہو جائے۔ آپ دے پانی بہایا گیا مختلف کنویں دا لیا کے آپ دا بخار کم پہ جاندے۔ پھر آپ علیہ السلام منبر تے تشریف لے آئے، آ کے بیٹھے، آ کے خطبہ ارشاد فرمایا اور فرماندے ہیں لوگو جس بندے دا قرض میرے ذمے ہو میرے قرض آ کے میرے کولوں قرض لے لے۔ ایک صحابی اٹھیا فرماندے اللہ دے رسول جی فلاں تواڈے اوتے میرا قرض ہے، آپ نے فرمایا عباس اس نوں لیا کے قرض واپس کر دیو، اور آپ نے فرمایا کسے نہ میں ظلم کیتا ہوئے آ کے میرے کولوں بدلہ لے لے۔ ساری کائنات دا سردار الانبیاء، امام الانبیاء، خیر الورا، حبیب کبریا، ساری کائنات دا سردار اپنے آپ لوگاں دے سامنے پیش کر رہے، او لوگو جے تے میں ظلم کیتے آ کے میرے کولوں بدلہ لے لو۔ ایک صحابی اٹھیا آندے اللہ دے پاک پیغمبر جی ایک غزوے دے موقع تے تسی میرے لائناں سدیاں کر دیاں، صفاں سدیاں کر دیاں، میری کمر تے چھڑی ماری سی میں بدلہ لینا۔ صحابہ کرام حیران ہو جاندے نے کہ آپ بیمار نے، آپ بیمار نے، اے صحابی بدلہ لین دیاں باتاں کر رہے، اے صحابی بدلہ لین واسطے گلاں کر رہے۔ آوے صحابی آپ نے فرمایا صحابی آ جا میرے کول آ کے بدلہ لے لیں۔ صحابہ دی اکھاں چوں آنسو جاری نے، آپ نے صحابہ روک دیتا ہے میرے صحابہ بیٹھ جاؤ، اے صحابی نو رستہ دے دیو۔ اے صحابی جدوں آپ علیہ السلام دے کول آیا آپ فرمان لگے صحابی بدلہ لے لے۔ اے صحابی اگوں آندا ہے اللہ دے پاک پیغمبر جی جو تسی میرے تے چھڑی ماری سی میری کمر ننگی سی، اپنی کمر ننگی کرو۔ ہن صحابی دا محبت دا انداز ہی ویکھو، او صحابہ کرام بھی حیران نے کہ آپ بیمار نے، اکھاں چوں آنسو بھی جاری نے کہ آپ بیمار نے، بدلہ لے رہے۔ آپ علیہ السلام نے اپنی کنڈ مبارک ننگی کر لئی، کپڑا اوپر ہٹا لیا، اور یہ صحابی آپ علیہ السلام دے جسم دے نال چمٹ جاندے، آپ دی کمر دے بوسے لینا شروع کر دیندے۔ اللہ دے پاک پیغمبر جی میں تے انتظار دے اندر سان کہ میں آپ دے جسم دا بوسے ہی لے لواں، اج اللہ نے موقع دے دیتا ہے میں تواڈے جسم دے بوسے بھی لے لیں۔ آپ صحابہ کرام دا آپ دینا محبت دا انداز دیکھو، آپ دی بیماری شدت اختیار کر رہی ہے۔ آپ علیہ السلام ازواج مطہرات نو آندے نے اج میری باری کس طرف ہوئے گی، اج میں کدے گھر رواں گا۔ ساری آپ دی ازواج مطہرات نے عائشہ صدیقہ طیبہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر رہن دی اجازت دے دیتی۔ آپ علیہ السلام نو سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کولوں چلیا بھی نہیں جا رہا، آپ دی بیماری اتنی بڑھ گئی ہے کہ آپ دے کولوں ٹریا بھی نہیں جا رہا۔ سیدنا علی المرتضی آپ دے چچا عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کندھیاں دے نیچے، آپ دے بازواں دے نیچے رکھ کے اپنے سر رکھ کے آپ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ دے گھر لے جاندے نے۔ آخری ایام قریب آ گئے نے، سیدنا عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے
کہ میں آپ علیہ السلام تے معوذتین پڑھ کے دم بھی کر رہی ہاں، آپ دے گلیاں پٹیاں بھی کر رہی ہاں، اور اللہ دے کولوں دعاواں بھی کر رہے نے، دعاواں بھی کر رہی ہیں۔ اللہ اے اللہ میرے محمد نو شفاواں عطا کر دے، اے اللہ میرے سرتاج نو شفاواں عطا کر دے۔ دعاواں بھی کر رہی نے، دم پڑھ کے پھوکاں بھی مار رہی نے، اور گلیاں پٹیاں بھی کر رہی نے۔ اور آپ علیہ السلام دے حجرے دے اندر حضرت عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ آئے، حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے بھائی تے منہ ہاتھ دے اندر مسواک پکڑیے، تو آپ علیہ السلام دے کولوں بولیا بھی نہیں جا رہا۔ آپ علیہ السلام نے اپنے ہاتھ دے نال اشارہ فرمایا، حضرت عائشہ سمجھ گئی آپ مسواک کرنا چاہتے ہیں، آپ نو مسواک دی طلب ہے۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے، میں عبد الرحمن بن ابی بکر اپنے بھائی دے کولوں مسواک پکڑی، کیونکہ آپ علیہ السلام بیمار نے، آپ دے کولوں چبائی بھی نہیں جانی سی۔ میں عبد الرحمن دے کولوں مسواک پکڑی، اپنے دنداں دے نال چبا کے نرم کر کے آپ علیہ السلام نو پکڑائی۔ کتنی بڑی سنت ہے۔ آپ علیہ السلام نے آخری ایام دے اندر، آخری دنہ دے اندر مسواک نہیں چھوڑیا۔ آج اسی مختلف کمپنیاں دے برش کرنے ہاں بڑے فیشن دے نال کہ میں فلاں کمپنی دا برش کرنا، حالانکہ اسی اپنے پاک پیغمبر دی سنت نو چھوڑ دیتے۔ آپ علیہ السلام نے آخری ایام دے اندر بھی مسواک نو نہیں چھوڑیا۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے دنداں دے نال چبا کے نرم کر کے آپ نو مسواک پکڑائی، آپ نے مسواک کیتی۔ پھر آپ پوچھتے نے این حسین این حسن این فاطمہ، حسین کتھے، حسن کتھے، میرے نواسے کتھے نے، میری بیٹی فاطمہ کتھے؟ انہاں نو بلایا جاندا ہے، حسین بھی آ جاندے نے، حسن بھی آ جاندے نے، آپ دی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بھی آ جاندیاں نے۔ آپ علیہ السلام اپنے نواسیاں نو اپنے جسم دے نال لگا لیندے نے، گلے دے نال لگا لیندے نے، آپ دی اکھاں چوں آنسو بھی جاری نے۔ اور آپ دی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ علیہ السلام اپنی بیٹی نو گلے لگا لیندے نے، اور کان دے اندر سرگوشیاں کر دے نے۔ جو سرگوشی کر دے نے دائیں کان دے اندر فاطمہ رون لگ جاندیاں نے، اور بائیں دان دے اندر جو سرگوشی کر دے نے تے عائشہ فاطمہ مسکران لگ جاندیاں نے۔ اے بات آخر تے بیان کراں گا، آگے چلیے۔ دروازہ کھڑکیا، آپ علیہ السلام دے آخری ایام، دروازہ کھڑکیا، فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ باہر گئیاں، دیکھیا کہ کوئی بھی نہیں، دروازہ بھی کھڑک رہے تے دسدا بھی کوئی نہیں۔ آگے دسے اللہ دے پاک ابو جان، دروازہ بھی کھڑک رہے تے باہر دسدا بھی کوئی نہیں۔ حضرت جبرائیل علیہ السلام بھی آ جاندے نے۔ اللہ دے پاک پیغمبر جی، اسرائیل فرشتہ باہر اجازت مانگ رہے، کسے ان کو اسرائیل فرشتہ انساناں تے آیا ہے، اجازت طلب نہیں کیتیاں۔ اے اسرائیل فرشتہ دروازے کھڑکا کے نہیں آندا، لیکن اللہ دے پاک پیغمبر دے کولوں اجازت طلب کر رہے۔ آئی ایک بات رہ گئی، اللہ دے پاک پیغمبر جدوں ٹھیک ہوئے اپنی ایام دے اندر، تو اللہ دے پاک پیغمبر ایک رات جنت البقیع دے اندر گئے اپنے غلام ابو محیبہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال۔ ابو محیبہ رضی اللہ تعالیٰ آپ دے خادم نے، آپ اپنے خادم نو نال لے کے جنت البقیع دے اندر گئے، تو آپ نے جنت البقیع واسطے دعا کی تھی، السلام علیکم یا اہل بقیع، اہل بقیع والے تواڈے تے اللہ دی سلامتی ہوئے۔ آپ نے دعاواں پڑھیاں، انہاں واسطے مغفرت دی دعا کی تھی، اور آپ نے یا ابا محیبہ، اے ابو محیبہ، مینوں اللہ نے اختیار دیتا ہے کہ میں یا اس دنیا دی رنگ رنگینی نو
पसंद कर ला। अल्लाह ने मैनू खजाने दियां चाबियां भी अता कर दित्तियां ने, दुनिया दे खजाने दी चाबियां अता कर दित्तियां ने और आखरत दे खजाने दी चाबियां अता कर दित्तियां ने। हुण मेरी मर्जी है मैं दुनिया दे खजानियां नू पसंद कर ला या आखरत दे खजाने नू पसंद कर ला। आप दा खादम अबू मुहैबा रज़ी अल्लाह तआला फरमांदा है, अल्लाह दे पाक पैगंबर जी तुसी ते वैसे भी जन्नत दे अंदर जाना है, तुसी ते जन्नत दे मालिक हो, तुसी ते जन्नत दे सरदार हो। अल्लाह दे पाक पैगंबर जी तुसी दुनिया के अंदर जिंदगी बसर करके जाओ। अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने, या अबू मुहैबा, ए अबू मुहैबा नहीं नहीं मैं आखरत दी जिंदगी नू पसंद कर ले, मैं आखरत दे अंदर जाना पसंद कर ले। यानी नबियां नू अल्लाह ने इख्तियार दिता है वो दुनिया नू पसंद कर ले या आखरत नू पसंद कर ले। अल्लाह दे पाक पैगंबर ने आखरत नू पसंद कर ले। आखिरी अय्याम ने जुबान ते जाए अल्लाहुम्मा बिर्रफीकिल आला, अल्लाहुम्मा बिर्रफीकिल आला, अल्लाहुम्मा बिर्रफीकिल आला। अल्लाह मैनू मेरे दो आला दोस्त दे नाल मिला दे। आप दी जुबान दे आखिरी कलिमात और आप अलैहिस्सलाम वसीयतां भी कर रहे ने, अस्सला अस्सला अस्सला। लोगों नमाज दा ख्याल रखना, लोगों नमाज दा ख्याल रखना, लोगों नमाज दा ख्याल रखना, अपने गुलामां दा ख्याल रखना। आखिरी अय्याम ने और आपने लानत फरमाई यहूदों नसारा ते, लान अल्लाहु यहूदा वन नसारा इत्तखज़ू क़ुबूर अंबियाइहिम मसाजिदा। अल्लाह लानत करे यहूदों नसारा ते, उन्होंने अल्लाह के नबियां दी कबरां नू सजदागाह बना लिया, लेकिन ए लोगों मेरी कबर नू सजदागाह ना बनाना। ए लोगों यहूदों नसारा ने अंबिया कराम दियां कबरां नू सजदागाह बना लिया, लेकिन तुसी मेरी कबर नू सजदागाह नहीं बनाना। ये आप दे आखिरी अय्याम ने और आखिरी वसीयतां ने। इज़राइल फरिश्ता इजाजत तलब कर रहे कि मैनू इजाजत दे दो। आप अलैहिस्सलाम ने इजाजत दे दित्तियां ने। आखिरी अय्याम दे अंदर अपने नवासियां दे नाल भी मुलाकात कर ली, अपने अज़वाज मुतहरात दे नाल भी मुलाकात कर ली, अपनी बेटी दे नाल भी मुलाकातां कर लईयां। रूह परवाज हो गई आप अलैहिस्सलाम दी, इस दुनिया तो वफात पा गए। खबरां फैल गईयां, आपदी बेटी फातिमा रो रही ने। आपदी बेटी फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा जो आपदी वफात दी खबर सुनी, आप दुनिया तो चले गए। आयशा रज़ी अल्लाह तआला अन्हा दी गोद आप दा सर मुबारक है। आयशा रज़ी अल्लाह तआला रो रही ने, अखां चों आंसू जारी ने। आप दे नवासे रो रहे ने। आप दी बेटी फातिमा, कौन बेटी फातिमा? फातिमा तू बिसा तू मिन्नी, फातिमा मेरे दिल दा टुकड़ा है। जिन्हें मेरी बेटी फातिमा नू दुख पहुंचाया उन्हें मैनू दुख पहुंचाया है। अज बेटी फातिमा भी रोन लग गई। साहबे कराम भी तरफ खबरां गईयां, साहबे कराम भी रोन लग गए। अखां चों आंसू जारी ने। उमर फारूक रज़ी अल्लाह तआला जो खबरां सुनिया तलवार निकाल लई, होशो हवास उड़ गए। आप दी वफात दी खबर सुन के और जुबान ते अल्फाज जारी ने, क्या लोगों जिन्हें आख्या कि अल्लाह दे पाक पैगंबर दुनिया तो चले गए ने, मैं उहदी कदम उतार देवांगा। अल्लाह दे पाक पैगंबर चंद दिन वास्ते गए ने, जैसा मूसा अलैहिस्सलाम अल्लाह दे नाल मुलाकात करने वास्ते गए सी, फिर वापस आ गए सी। अल्लाह दे पाक पैगंबर भी वापस आ जाएंगे। होशो हवास उड़ गए। अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु मदीने तो बाहर ने जो वफात दी खबर सुनी, घोड़े ते आए दौड़ते दौड़ते अल्लाह दे पाक पैगंबर दे हुजरे अंदर दाखिल हो गए। हज़रत उमर रज़ी अल्लाह तआला ने बात सुनी कि तलवार निकाल लिए, होश हवास उड़ गए ने। हुजरे दे अंदर आए, आप अलैहिस्सलाम दे ऊपर यमनी चादर डाल दी गई है। आप दे चेहरे तो पर्दा हटाया, चादर हटाई और आप दे माथे ते बोसा ले लिया और आंदे अल्लाह दे पाक पैगंबर जी अल्लाह तुहाडे ते कदी दो मौतां वाकई नहीं करेगा।
اکھاں چوں آنسو جاری نے، صحابہ کرام دے قیامت برپا ہو گئی، حتیٰ کہ آپ دی کسوہ نامی اونٹنی اج اسی بڑا جشن منا رہے ہیں، بڑیاں خوشیاں نال ٹول ٹمکے نال موسیقی لگا کے۔ آئیے صحابہ کرام دا بھی حال دیکھیے 12 ربیع الاول نوں، جانوراں دا بھی حال دیکھیے، آپ دی بیٹی فاطمہ دا بھی حال دیکھیے کہ 12 ربیع الاول نوں کی گزری سی۔ آپ دی کسوہ نامی اونٹنی جس سے آپ سفر کریا کر دے، 3 دن چارہ نہیں کھادا، 3 دن پانی نہیں پیتا، اس حالت اندر بھی وہ بھی دنیا تو چلی گئی۔ آپ دے غم دے اندر وہ آپ دی اونٹنی بھی 3 دن بعد دنیا تو رخصت ہو گئی۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی اندر آئے، منبر تے چڑھے، خطبہ ارشاد فرمایا، او لوگو جڑا اللہ دی عبادت کردہ سی اللہ زندہ ہے، انہوں کدی موت نہیں واقع آئے گی، لیکن جڑا اللہ دے پاک پیغمبر دی عبادت کردہ سی، آپ دی بات مندہ سی، اللہ دے پاک پیغمبر دنیا تو چلے گئے نے۔ وہ عورت آئے تلاوت کر دینے، وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ انقلبوا على عقبيه فينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ محمد اللہ دے رسول نے اس تو پہلے جتنے بھی انبیاء کرام آئے وہ بھی دنیا تو چلے ہوئے وفات پا گئے۔ کیا تسی اللہ دے پاک پیغمبر دے چلے جان تو بعد تسی اپنے پیران دے پیٹ پر مڑ جاؤ گے، اپنی ایمان تو پھر جاؤ گے؟ جڑا اپنے ایمان تو پھر جائے گا وہ اللہ دا کچھ بھی نقصان نہیں کر سکے گا۔ صحابہ کرام بیان کر دینے کہ جو حضرت ابو بکر صدیق نے اے آیت کریمہ پڑھی تلاوت کی تھی، ساڑھے اوپر ایسی رکعت طاری ہو گئی کہ آیت ہونے نازل ہو رہی ہے۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ فرماتے نے کہ جو حضرت ابوبکر صدیق نے آیت تلاوت کی تھی، میرے ہاتھوں تلوار ڈگ پئی تے میرے نیچوں میرے پیران دے نیچوں زمین ہی کھسک گئی، ڈگ جاندے نے، آنکھاں چوں آنسو جاری نے۔ آپ علیہ الصلوۃ والسلام دی قبر دا اہتمام کرنا چاہندے نے صحابہ کرام، اختلاف پہ جاندے، اختلاف پہ جاندے۔ احادیث دے اندر آندے کہ آپ دے حجرے دے وچوں کونے چوں آواز آئی، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی خیال سی، کیونکہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے آپ دی حدیث سنی سی۔ آپ نے فرمایا کہ نبی جس جگہ تے فوت ہوندے اسے جگہ دے اوپر دفنایا جاندے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ میں اللہ دے پاک پیغمبر دے کولوں حدیث سنی، اس تے عمل کیتا جائے گا۔ آپ علیہ الصلوۃ والسلام دی چارپائی نوں ہٹایا گیا حجرے دے وچوں، آپ علیہ الصلوۃ والسلام دی قبر حجرے عائشہ دے اندر کھودی گئی۔ آپ علیہ الصلوۃ والسلام نوں غسل دتا گیا۔ حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت فضل بن عباس، حضرت قاسم بن عباس اور آپ دے غلام انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے گھر والیاں نے آپ علیہ الصلوۃ والسلام نو غسل دتا، اور آپ علیہ الصلوۃ والسلام دے اوپر جنازہ نہیں پڑھیا گیا۔ اور آپ علیہ الصلوۃ والسلام دے حجرے اندر چند صحابہ کرام آندے نے، عام جنازہ نہیں جس طرح سی پڑھ دے ہیں۔ آپ علیہ الصلوۃ والسلام دے اوپر 6 صحابہ کرام 10 صحابہ کرام آ رہے ہیں، آپ دے اوپر درود ابراہیمی پڑھ دے جا رہے ہیں، بچے بھی آ رہے ہیں، عورتاں بھی آ رہی ہیں، مرد بھی آ رہے ہیں۔ آپ علیہ الصلوۃ والسلام تے درود پڑھ دے آپ دے حجرے چوں نکل دے جا رہے ہیں، بودھی رات آ جاندی ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام نو بودھی رات حجرے عائشہ دے اندر حضرت قاسم بن عباس، حضرت فضل بن عباس، حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے آپ علیہ الصلوۃ والسلام نو قبر دے اندر اتاریا۔ جو اتار کے مٹی پہ گئی، حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ سوال کر دیا نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں، حضرت انس بلال دے کولوں کہ انس بلال تسی اللہ دے پاک پیغمبر دے نال محبت کرنے والے،
تسی اللہ دے پاک پیغمبر تو جانا لٹانے والے تسی کس طرح کیتا کہ اللہ دے پاک پیغمبر دے قبر دے اوپر مٹی ڈال کے آ گئے؟ تواڈا دل کس طرح کیتا؟ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جواب دیندے نے اے بی بی فاطمہ، اے اللہ دی تقدیر سی، اللہ دی تقدیر پوری ہو کے رہے گی۔ وے انس بلال نبی دیو یارو، وے انس بلال نبی دیو یارو، تسی نبی کتھے چھڑ آئے؟ ایڈے سونے مخڑے کیوں کر اندر خاک چھپائے؟ تسی تے ہے سو پاک نبی تو جانوارن والے، پھر یار یارانو خاک اندر کیوں کر اندر چھپان دے؟ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اذان بھی نہیں کہہ رہے ہیں، آپ دے جدائی دی وجہ تو، آپ دی جدائی دی وجہ تو حضرت بلال مدینہ چھڑ کے شام دی طرف جا رہے نے کہ دسن والے نے دسیا اے ابو بکر بلال اللہ دے پاک پیغمبر دا مؤذن رسول مدینہ چھڑ کے جا رہے ہیں، بوری بسترا بندیا ہوئے ہے، جا کے بلال نو روک لیں۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بلال دے پیچھے گئے، جا کے بلال نو روکیا، اے بلال پہلے تے اللہ دے پاک پیغمبر سانو چھڑ کے دنیا تو چلے گئے نے، اے بلال جو تو اذان کہنے سانو اللہ دے رسول دی یاد آ جاندی ہے، آج تو اذان نہ کہن تو رک گئے، تو مدینہ چھڑ کے شام دی طرف جا رہے ہیں۔ بلال آندے نے اے ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جس مدینے اندر اللہ دے پاک پیغمبر دا چہرہ نظر نہیں آندا، بلال دا بھی اذان کہن نو جی نہیں کردا۔ پہلے میں اذان کہندا سی اشہد ان محمد رسول اللہ، فوراً میری نظر اللہ دے پاک پیغمبر دے چہرے تے پہ جاندی سی۔ اج میں اذان کہنا مینوں اللہ دے پاک پیغمبر دا چہرہ نظر نہیں آندا۔ بیت المقدس حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فتح کیتا، صحابہ اکرام نے اصرار کیتا ہے بلال بیت المقدس دی چھتے چڑھ کے اذان کہہ۔ حضرت بلال آندے نے میں اذان نہیں کہہ سکدا، میرا دل نہیں کردا میں اذان کہاں۔ جا کے حضرت امیر المومنین عمر فاروق دے کولوں آکھیا کہ تسی جا کے بلال نو کہو تہاڈا بلال کہنا من لے گا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال نو جا کے آندے نے اے بلال اے ساڈا اذان سنن نو بیت المقدس دی چھت تے اذان سنن نو چڑھ کے بڑا جی کردا ہے، جڑ بیت المقدس دی چھت تے اذان کہہ۔ حضرت بلال آندے نے امیر المومنین جی میرا اذان کہن نو جی نہیں کردا، جو اذان چڑھ کے اسرار تے اذان کہی جو اشہد ان محمد رسول اللہ تے پہنچے تے گش کھا کے زمین تے گر پہ بے ہوشیاں تاری ہو گئیاں۔ کیوں؟ اللہ دے پاک پیغمبر دا چہرہ نظر نہیں آ رہا۔ آج جانور رون لگ گئے، صحابہ کرام رون لگ گئے، آپ دی بیٹی فاطمہ رو جدائی دے اندر اتنے غم کھا رہیاں نے۔ علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ فرماندے نے آپ دی جدائی تو بعد فاطمہ دی وفات تک فاطمہ رضی اللہ تعالیٰ چہرے تے نہ کدی مسکراہٹ نہیں ویکھی۔ آپ دی جدائی دی وجہ تو آپ دی بیٹی نے 6 مہینے کدی مسکرائیاں بھی نہیں، اور غم دے اندر ہی 6 ماہ بعد آپ دی وفات تو 6 ماہ بعد دنیا تو چلیاں گئیاں۔ یہ ہے غم۔ لیکن اج اسی اسے 12 ربیع اول نوں صحابہ کرام تے قیامت ٹوٹ پئی آپ دی جدائی دی وجہ تو۔ فاطمہ فرما رہی نے کہ میرے اوپر اس طرح غم ٹوٹ پے کہ وہ غم دن دے اوتے ڈال دیتے جان، وہ دن بھی سیاہ ہو جائے کہ مینوں میرے بابا دی جدائی دا اتنا غم پہنچے۔ لیکن اج اسی اسے دن اندر شور و گل کر کے موسیقی لگا کے ٹول ٹمکے لگا کے آپ دی جشن منا رہے ہیں۔ صحابہ کرام تے قیامت ٹوٹ پئی گا سی، اج مسکرا رہے ہیں، ہنس رہے ہیں ٹول ٹمکے لگا کے جنہ کماں تو اللہ دے پاک پیغمبر نے منع کیتا ہے، آپ نے شور و گل ناپسند فرمایا ہے۔ لیکن اج اس نے آپ نے صلاۃ و سلام نے نافرمانی کر کے ولادت منا رہے ہیں۔ ایک کادی ولادت ہے، ایک کادی محبت ہے۔
میں پچھلے جمعے بیان محبت اصل دے اندر یہ ہے کہ آپ دی نال محبت کیتی جائے، کہ آپ دی اطاعت و فرما برداری کیتی جائے، آپ دیاں گلاں نوں منیا جائے، آپ دیاں سنتاں نوں اپنایا جائے۔ یہ ہے اصل دے اندر محبت، یہ ہے اصل دے اندر پیار۔ یہ نہیں کہ نماز پڑھنی نہیں۔ آج جنہوں نے بھی جشن منایا پوچھ لو جنہیں نماز پڑھی ہے کنے آج جمعہ پڑھیا، کئیاں چ انہوں نے 99% نے جمعہ ہی نہیں پڑھیا تے خوشی نال ٹوٹ مکے لگا کے جشن منا رہے ہیں جی، جمعہ پڑھنا نہیں تے جشن منا رہے ہیں۔ نہیں، اصل محبت یہ ہے کہ آپ دی اطاعت کیتی جائے، آپ دی فرما برداری کیتی جائے، آپ دیاں سنتاں نوں اپنایا جائے، آپ دے حکم نوں اپنایا جائے۔ لیکن اسی اس دے برعکس آپ دی دن با دن نافرمانی کرتے ہیں، آپ دیاں سنتاں تو منہ پھیر دے ہیں۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اے میرا پاک پیغمبر کہہ دے اگر تسی چاہتے ہو کہ اللہ تہاڈے نال محبت کرے، اللہ پیار کرے، تسی میری اتباع کرو، فاتبعونی، میری اتباع کرو، میری پیروی کرو، اللہ بھی تہاڈے نال محبت کرے گا، تہاڈے گناہ بھی معاف کر دے گا۔ آئیے محبت اپنائیے کہ اللہ دے پاک پیغمبر دی اطاعت کریے، فرما برداری کریے ہر کام دے اندر۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، آپ دی زندگی سارے واسطے بہترین نمونہ ہے، آپ دی زندگی نو اپنایا جائے۔ اللہ دے پاک پیغمبر دی زندگی سادگی والی ہے۔ عائشہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے کہ آپ دی وفات دے آخری ایام جس رات آپ نے صلاۃ و سلام فوت ہوئے، آپ دے گھر دیا جلان واسطے تیل بھی موجود ہے۔ بخاری دی روایت کہ دیا جلان واسطے تیل بھی موجود نہیں۔ کیوں کہ آپ نے صلاۃ و سلام دے کو جتنا بھی مال آندا آپ خرچ کر دیں دے، صدقہ خیرات کر دیں دے۔ آپ نے صلاۃ و سادگی اپنائی، لیکن اسی فضول خرچیاں دے اندر مصروف کر دیں اپنا پیسہ، فضول کم کر کے گناہ دے کماں اندر اپنا پیسہ خرچ کر دینے ہیں۔ جو نیکی واسطے تعاون کیتا جائے، منگیا جائے، اسی تعاون نہیں کر دے، گناہاں دے کماں بڑا خرچ کر دے ہیں۔ آپ نے صلاۃ و سلام دے آخری ایام نے تیل جلان واسطے دیا جلان واسطے تیل بھی کوئی نہیں۔ آئیے سادگی اپنائیے، آپ دے اسوے نو اپنائیے، آپ دے طریقے تے عمل کریے، آپ دی اطاعت و فرما برداری کیجیے۔ یہ ہے اصل محبت۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔